جنہ تن من کون میرے نبی دے یار اشداء علی الکفار کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم الصادقون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المفلحون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المتقون کہتے اللہ کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ وَكَفَى وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى مَن لَّا نَبِيَّ بَعْدَهُ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا صدق اللہ العظیم۔ میرے استادہ نے بھی ماشاءاللہ میں ویسے میرے سنن میں یہی ہے کہ عظمت صحابہ ہی میرا خیال ہے بیان کیتا ہے تو میں طالب علم ہاں تو میرا ارادہ ہے میں بھی سنا دیا میں سبق سنانا ہے انہاں تقریر سنائی ماشاءاللہ۔ میرے نبی دے یار او یار نے میرے نبی دے ویسے ٹائم ویکھ لو بڑا ہو گیا دعا کرنا اللہ سونے اج دی رات ساڈی صحابہ دے لیکھے لا دے اور قیامت والے دن سانو نبی دے یاراں نال انج اکٹھا کر دے اس طرح سانو کھڑا کر دے۔ میں 15 منٹ انشاءاللہ لانے تسی بلاؤ نہ شاہ کرانو صرف 15 منٹ توجہ ذرا میرے وار رکھو۔ میرے نبی دے یار او یار نے میرے نبی دے حبدار او حبدار نے جانا دینیاں پیاں تے دے دیتیاں مال دینا پیا تے دے دیتا ہے وطن چھڑنا پیا تے چھڑ دیتا ہے بہنا تے پائی قربان کرنے پیا کر دیتے تن من تن فدا کرنا پیا کر دیتا ہے۔ میرے نبی نال پیار انجدہ کیتا ہے محبت انجدہ کیتی ہے فیصلہ پا دیو میں تے کہنا انہاں محبت کرن دی انتہا کر دیتی ہے۔ ایسا پیار نبی دے یاراں نے نبی پاک نال کیتا ہے کیسا پیار کیتا ہے آؤ ذرا اللہ دا قرآن سنو فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجداً یبتغون فضلا من اللہ ورضوانا۔ ترجمہ سنو ترجمہ ذرا سنو محمد رسول اللہ محمد کون نے محمد اللہ دے پیغمبر نے محمد اللہ دے رسول نے محمد اللہ دے نبی نے والذین معہ جڑے او دے ساتھی نے جڑے او دے یار نے جڑے او دے بیلی نے ہر ٹائم تے نال رہن والے ہر وقت وچ نال رہن والے معہ ہر جگہ تے نال رہن والے جے میرے آقا مکے وچ نے صحابہ نال نے آقا مدینے وچ نے صحابہ نال نے آقا بدر وچ نے صحابہ نال نے آقا احد وچ نے صحابہ نال نے آقا خندق وچ نے صحابہ نال نے آقا دنیا تے نے صحابہ نال نے آقا رب دیاں عبادتاں کردے نے صحابہ نال عبادتاں کردے نے آقا رکوع کردے نے صحابہ نال رکوع کردے نے آقا سجدے کردے نے صحابہ نال سجدے کردے نے جویں آقا دے ہاتھ نبی پاک دے نال نے ایویں میرے آقا دے صحابہ نبی پاک دے نال نے جویں آقا دے جسم نبی پاک دے نال ہے ایویں نبی دے صحابہ نبی پاک دے نال نے جویں آقا دی زبان نبی پاک دے نال ہے ایویں نبی
نبی دے صحابہ نبی پاک دے نال نے جویں آقا دا سر نبی پاک دے نال ہے ایویں میرے آقا دا ابو بکر عمر عثمان علی سعد سعید حسن حسین اے سارے میرے نبی دے نال نے آقا دنیا تے نے صحابہ نال نے آقا قبر پاک وچ گیا نے صحابہ نال نے آقا حوض کوثر تے جان گے صحابہ نال جان گے آقا حوض کوثر دا پانی پلان گے صحابہ نال پلان گے آقا رب دی جنت وچ جان گے صحابہ نال جان گے میرے نبی دے یار میرے نبی دے حبدار کیسے والذین معہو ہر ٹائم تے نال رہن والے ہر جگہ تے نال رہن والے اشداء علی الکفار کافراں واسطے بڑے ہی سخت نے کافراں واسطے بڑے ہی گرم نے رحماء بینہم آپس وچ بڑے ہی نرم دل نے آپس وچ بڑے ہی پیار کرن والے نے آپس وچ بڑے ہی محبتاں کرن والے نے اور ایویں لوکاں لڑائیاں پائیاں نے ایویں لوکاں نے فتنے پائے نے ایویں لوکاں نے جھگڑے پائے نے کوئی آندا جی صحابہ تے اہل بیت دا آپس وچ اختلاف سی کوئی آندا صحابہ دی آپس وچ لڑائی سی کوئی کنوں لڑائی حل ہے کوئی کنوں لڑائی حل ہے نا فیصلہ آباد دے اندر رہن والیا تیرے سامنے پیغام دے کے جانا چاہنا وا اپنا عقیدہ رکھ کے جانا وا میرا عقیدہ میرا ایمان ہے وے نبی دے جننے یار نے نبی دے جننے صحابہ نے ابو بکر دی الف تلا کے علی دی یاد تک سارے صحابہ جنتی بھی نے تے سارے صحابہ مومن بھی نے سارے جنتی بھی نے تے سارے تسی شاہ بولو سارے جنتی بھی نے تے سارے مومن بھی نے کون نے میرے نبی دے یار اصحاب نبی دے پیارے نے اصحاب ویسے ہن میرا قصور کوئی نہیں تھکے تسی بیٹھے ہن ویسے تانگی تانوں کرنا ہے اصحاب نبی دے پیارے نے جناتاں ماشاءاللہ چہرہ بھی روشن ہے تے قرآن بھی سونا پڑھن گے انشاءاللہ اصحاب نبی دے پیارے نے جناتاں من دین تو وارے نے جناتاں من آقا تو وارے نے آکی شان دسامی عائشہ دا سونمی دی شان آکی شان دسامی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جیدے دارے اقدس تے چل کے او فیصلہ آبادیوں میں کہنا ہونا ساڑیاں ماما دے سر تے ڈوبٹا کتے فیصلہ آباد دے بازار دا ہے کتے لاہور دے بازار دا ہے کتے گجراں والے دے بازار دا ہے کتے قصور دے بازار دا ہے امی عائشہ تیری عظمت تو صدقے جاواں تیرا سر تے ڈوبٹا ہے تے سورہ نور دا ڈوبٹا ہے آگی شان دسامی عائشہ دا جیدی شان دے وچ قرآن آیا جیدے در اقدس تے چل کے جبریل وی کرن سلام آیا ہوتے بیٹی ماشاءاللہ ہوتے بیٹی پاک صدیق دیئے اللہ توڑا پیار قبول فرمائے اونج ویسے نا میں کہنا ہونا میری واری سبحان اللہ بھی موقع جاندی ہے تے پیسے بھی موقع جاندے رہے اللہ توڑا پیار قبول فرمائے ویسے استاد جی پتہ نہیں کی گل ہے ماشاءاللہ چلو جی دیو نہ دیو توڑی محبت ہے میں ویسے اپنا پیار لے کے آیا ویسے مولویاں دی خدمت کرنا نہ کبیرہ گناہ ہے تے نہ صغیرہ گناہ ہے اکی شان دسامی عائشہ دا پیسے دیو نہ دیو پر بولے حج لازمی اکی شان دسامی عائشہ دا جیدی شان دے وچ قرآن آیا جیدے در اقدس تے چل کے جبریل وی کرن سلام آیا ہوتے بیٹی
پاک صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے بولو بولو اصحاب نبی دے پیارے نے جنہ تن من آقا تو پارے نے آقی شان بلال سہارے دا جن ساتھ نہیں چھڑیا پیارے دا اتے ادھر ادھر اتے پتھر تے تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من کون میرے نبی دے یار اشداء علی الکفار کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم الصادقون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المفلحون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المتقون کہتے اللہ کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ کہتے اللہ کہہ رہے ہیں نبی دے یاراں دی عظمت وچ واہ نبی دے یارو تہاڈی عظمت تو صدقے جاواں تہاڈی شان وچ رب دا قرآن بولدا ہے پیا کہتے اللہ کہہ رہے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم کہتے اللہ کہہ رہے ہیں اولئک حزب اللہ اولئک اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں موت تے آنی ہے کوئی پتہ نہیں کیڑے ٹائم تے آ جانی ہے لیکن نجمی تیرے اگے دعا کردا ہے اللہ جدوں بھی موت دا پیغام آوے تیرا قرآن پڑھ دے ہی آوے تے میرے تے یزدانی شہید نے آکھنا اللہ یہ قرآن کادا ہے اے تے امجے جویں موتیاں دیاں لڑیاں پرو دتیاں نے اللہ یہ قرآن کادا ہے اے تے انجے جویں پھلاں دا گلدستہ ہی بنا دیتا ہے اور یہ ناتے شاید دا ڈرام مٹھا نہیں جنہ اللہ دا قرآن مٹھا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اینا ساریاں اتنا دا ترجمہ کریے تو بات ختم کریے میرے نبی دے یار میرے آقا دے حبدار ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر اس بولو بولو صدیق عمر اس مانو علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر اس مانو علی ایک میرے نبی دا ہم سفر امی عائشہ دا بابا ابو بکر جیڑا پھر گیا نبی نال گلی گلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا یار پیارا جدا نا سن کمبدا سی کفر ہے سارا جدا نا سن کم او واہ عمر تیری عظمت تو صدقے جاواں اور تیری شان تو صدقے جاواں ابو بکر صدیق آئے نے آپ آئے نے عثمان آئے نے آپ آئے نے علی المرتضی آئے نے آپ آئے نے حسن تے حسین آئے نے آپ آئے نے سعد تے سعید آئے نے آپ آئے نے میرے نبی دے جننے یار نے جننے حبدار نے اے میرے آقا دے مرید بن کے آئے نے عمر آپ نہیں آیا بلکہ میرے آقا دے دل دی مراد بن کے آیا ہے آقی میرے نبی دا یار ایک میرے نبی دا یار پیارا جیدہ نا سن کمبدا سی کفر ہے سارا سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر
کلی کلی صدیق عمر عثمان و علی ایک شرم و حیادہ نصب عثمان پیارا ذنورین جیدی بیعت کی تھی سونے علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی سونا علی ادھر میرے وال سونا علی بہادر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ سونا علی بہادر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ سونا رب دا ولی نالے شیر جلی ہر چمن چمن ہر کلی کلی اے چارئی میرے نبی دے بیلی ادھر اے چارئی میرے نبی دے بیلی اور ڈنکے دی چوٹ کیا کہ جانا چاہنا برملا کہنا چاہنا وہاں اے چارئی میرے نبی دے بیلی پھول گلاب تے وانگ چمبیلی جیڑا نہیں مندا ہاتھ چوکے ذرا لہرا اون کما کیمرہ جیڑا نہیں مندا نا ہاتھ چکو ذرا نبی دے یاراں دی عظمت وچ جیڑا نہیں مندا نا چارانو ساریاں بولنا جیڑا نہیں مندا نا اللہ کرے گنگا ہو جائے کل قیامت والے دن اللہ انہوں پھڑ لوے اور جیڑا نبی دے یاراں واسطے نہیں بول سکدا اجے جڑا نہیں مندا نا چارانو جڑا نہیں مندا نا چارانو شالا پیٹدا پھرے او گلی گلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان و علی محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ کے دعا ہے اللہ سانو ساریانو صحابہ دا سچا سچا حبدار بنائے اللہ 5 وقت دا پکا سچا نمازی بنائے اللہ تواڈی وفا بھی قبول فرمائے اللہ تانوں سلامت رکھے یار اپنی باری آمین کہنج کے ڈر جے اللہ تواڈے مال جان چ برکتاں فرمائے آخر دعوانا الحمدللہ لو جی ہن ماشاءاللہ خطیب اسلام خطیب ذیشان فاضل نوجوان سونا مقرر پیارا مقرر ویسے بھی سونا ہے ماشاءاللہ قرآن ہی سونا پڑھ دا دعا کرو اللہ انہاں دی زندگی دراز فرمائے اللہ حاسدین دے حسد تو محفوظ فرمائے شریراں دے شر تو اللہ بچائے ویسے استاد جی دعاواں کردے نے پے ساڈے دوواں واسطے ماشاءاللہ دعا کرو اللہ انہاں دی زندگی دراز فرمائے اللہ پاک قدم قدم تے حفاظتاں فرمائے جن علماء کرام نے سارے واسطے ہون تقریر کرن گے جی ماشاءاللہ خطیب ذیشان شیر ربانی حضرت مولانا عبدالمنان طاہر یزدانی صاحب نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ لو جی آؤ ماشاءاللہ